کشا کون ہے؟ داتا کون ہے؟ زمین و آسمان دا مالک کون ہے؟ چند ستاریاں نو بناون والا کون ہے؟ منو تے تینو پیدا کرن والا کون ہے؟ اولاد دین والا کون ہے؟ دھیاں دین والا کون ہے؟ پتر دین والا کون ہے؟ بارش برساون والا کون ہے؟ روزی دین والا کون ہے؟ عزت و ذلت دا مالک کون ہے؟ موت و حیات دا مالک کون ہے؟ شیخ و بیماری دا مالک کون ہے؟ تو پھر میں نو دسو نا، جدو چند ستارے دا مالک اللہ، جدو اولاد دین والا اللہ ہے، جدو صحت و بیماری دا مالک اللہ ہے، جدو عزت و ذلت دا مالک اللہ ہے، جدو موت و زندگی دا موت و حیات دا مالک اللہ ہے، پھر غیر اللہ دے در تے جان دی کی ضرورت ہے؟ جدو ہر نماز دے اندر اسی اقرار کرنے ہاں، وعدہ کرنے ہاں، ایاک نعبد و ایاک نستعین، اے اللہ اسی تیری ہی عبادت کرنے ہاں، اسی تیرے کولو ہی مدد مانگنے ہاں، تیرے علاوہ ساری مدد کرنے والا بھی کوئی نہیں، تیرے علاوہ کوئی عبادت دے لائق بھی نہیں ہے۔ اسی جدو ہر نماز اقرار کرنے ہاں، اعلان کرنے ہاں، اللہ دے نال وعدہ کرنے ہاں، پیرو چک دے رہنے والے ہو، مینوں دسو تے صحیح نا، جدو ایک در تو ہر چیز ملتی ہوئے، جدو ایک دروازے تو ہر مشکل حل ہوندی ہوئے، پھر غیر اللہ دے دروازے تے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نذير له ولا مشير له ولا مثل له ولا مثال له ولا ند له ولا ضد له ولا كفو له لا معمل له ولا مكمل له ولا مزمل له لا حسد ولا حسب ولا نسب له ونشهد أن سيدنا ومولانا ومرشدنا وهادينا ومهدينا ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله الصمد الملك المؤمن من الشيطان اللعين الكافر المرتد الرجيم بسم الله الرحمن الرحيم وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إنها ساءت مستقرا ومقاما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر
ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد في أول كلامنا اللهم صل على محمد في أوسط كلامنا اللهم صل على محمد في آخر كلامنا محبت اور عقیدت دے نال ذوق اور شوق دے نال نماز والا درود پاک پڑھ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ رب العزت دے واسطے تمام تر حمد و ثنا انگنت درود و سلام ہوئے جناب محمد مصطفیٰ احمد مصطفیٰ سرکار مدینہ روح و قلب و سینہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت ذات تے تمام تر رحمتان نزول ہوئے صحابہ کرام تے ائمہ اعظام تے تابعین تبع تابعین اولیاء اتقیاء اصفیاء علماء طلباء حفظاء قراء اور تبلیغی جماعت اور ہر اس مسلمان تے جدی محنت اور کاوش دے نال دین اسلام پوری دنیا دے اتے پھیل پھول رہا ہے۔ گرامی قدر سامعین، ہر مسلمان اے چاہتا ہے کہ او اللہ دا محبوب بندہ بن جائے، اللہ دا محبوب بندہ بن جائے، اونا بندیاں میں شامل ہو جاوے جنہ بندیاں دے بارے اللہ رب العزت فرمان دے نے اے میرے نے ہر آدمی چاہتا ہے ایمان آلہ ہوئے، مسلمان ہوئے، کلمہ پڑھن والا ہوئے، وہ چاہتا ہے خواہش رکھتا ہے کہ اللہ دا قرب پا لوے، اللہ دی محبت پا لوے اور اللہ دا بندہ بن جاوے۔ اسے سلسلے دے وچ جدوں قرآن کریم کو پوچھیا اللہ دے قرآن سانو دس تے صحیح نا وہ کیڑے عمل نے، وہ کیڑیاں صفات نے کہ اسی اونا صفات اتے اونا اعمال اتے عمل کر لئیے تے اللہ سانو کہہ دے کہ اے بندے میرے نے، اے بندے میرے نے۔ اللہ رب العزت نے قرآن کریم دے اندر بڑے صاف الفاظ دے اندر بڑے پیارے انداز دے اندر دسے ہے کہ رحمان دے بندے کیڑے نے، محبوب بندے اللہ دے بننا چاہتے ہو
تے انہاں اعمال اتے غور کرنا پوے گا۔ آؤ اسی ان اعمال دے اتے غور کریے اور ان سنن تو بعد اپنے گریبانہ دے اندر جھانک کے ویکھیے کہ آیا اے اعمال ساڈے اندر ہیں نے یا نہیں ہے۔ اگر وہ صفات و اعمال ساڈے اندر موجود نے تے اللہ دا شکر ادا کریے، اگر وہ اعمال و صفات ساڈے اندر موجود نہیں تے پھر غور و فکر کر کے ان اعمال تے عمل کرن دی کوشش کریے۔ یاد رکھو اللہ رب العزت دی ہی ذات ہے کہ جس ذات نے سانو آسرا دینا ہے، سانو کامیاب کرنا ہے، اللہ دی ذات ہے تے اللہ دی من کے زندگی گزاریے۔ اللہ نے جڑے اعمال دسے نے انہاں اعمال نو سمجھ کے انہاں اتے زندگی گزاریے۔ سب تو پہلے اللہ کا قرآن کہندا ہے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا، اللہ دے محبوب بندیاں دا، اللہ دے بندیاں دا چلن دا انداز، ٹرن دا انداز ہونا آجزی والا ہوندا ہے، انکساری والا ہوندا ہے۔ جدو او ٹردے نے، جدو چلدے نے، انہاں دے چلن دے انداز دے اندر اکڑ نہیں ہوندی، تکبر نہیں ہوندا، غرور نہیں ہوندا، بلکہ شریفانہ انداز دے اندر، عاجزانہ انداز دے اندر ٹردے نے۔ انہاں دی گفتار، انہاں دا کردار ایویں دا ہوندا ہے جیڑا اللہ کولو ڈرن والا بندہ ہوندا ہے، عاجزی دے نال چلدا ہے، اپنی اکھاں دی حفاظت کردیا ہویا چلدا ہے۔ میں اصحاب پیغمبر کولو پوچھیا، اصحاب پیغمبر مینوں دستو سے دسو تے صحیح نال میرے آقا مدنی کیویں ٹردے سن، میرے آقا مدنی دے چلن دا انداز کی سی، میرے آقا مدنی کیویں ٹردے سن۔ اصحاب پیغمبر نے مینوں دسیا آقا مدنی صلی اللہ علیہ وآلہ وسلم دے چلن دا انداز عاجزی والا ہوندا سی، شریفانہ انداز ہوندا سی۔ میرا تے تیرا نبی جناب محمد مصطفیٰ احمد مجتبی سرکار مدینہ روح و قلب و سینہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایویں ٹردے سن جویں بندہ اونچائی تو تھلے آندا ہے، جویں بلندی تو اترائی دی طرف تیز تیز قدم اٹھاندیا آندا ہے، سر نو جھکاندیا آندا ہے، اکھاں دی حفاظت کردیا ہوندا آندا ہے، ادھر نہیں ویکھدا، ادھر نہیں ویکھدا، ادھر نہیں ویکھدا، ادھر نہیں ویکھدا، بلکہ اکھاں نو تھلے رکھ کے چلدا ہے۔ اج میرا معاشرہ، میرا کلچر انجے، اسی گلیاں بازاراں دے اندر چلنے آ، ساڈی نظر ادھر بھی ہے، ادھر بھی ہے، ادھر بھی ہے، ادھر بھی ہے۔ او بندہ کی کردا پیا ہے، کیوں کردا پیا ہے، اے بندہ کدھر جا رہا ہے، کیوں جا رہا ہے، او کون آ رہا ہے، کیوں آ رہا ہے، پیچھے کی ہو رہا ہے، کی ہو رہا ہے۔ ساڈا معاشرہ، ساڈا کلچر دوجیاں اُتے نظراں کرن والا ہے، دوسریاں دی ماں بیٹی اُتے نظراں رکھن والا ہے، جبکہ اللہ دے پاک پیغمبر نے دس دیتا، اللہ دا قرآن کہندا ہے اگر اللہ دے محبوب بننا چاہندے ہو، اگر رحمان دے بندے بننا چاہندے ہو، اپنی اکھاں دی حفاظت کر لو، اپنے چلن دا انداز درست کر لو، اپنے ٹرن دا انداز درست کر لو۔ گلیاں بازاراں دے اندر ٹردے ہو، باواں اتے کر کے بٹن کھول کے بدماشاں دی طرح نہ ٹریا کرو، گنڈیاں دی طرح نہ ٹریا کرو۔ اگر اللہ دے محبوب بننا چاہتے ہو، اپنے چلن دے انداز نو، اپنے ٹرن دے انداز نو، اپنی
اپنی گفتار نو ایویں دا کر لو، عاجزی والا کر لو، نظراں نو جھکاندیا ہویا کی ہو رہا ہے ہون دیو تہاڈا کوئی معاملہ نہیں، ادھر کی ہو رہا ہے ہون دیو تہاڈا کوئی سروکار نہیں، تسی جدوں ٹر دیو چل دیو اکھاں دی حفاظت کر دیا ہویا، نظراں نو جھکاندیا ہویا، تیز تیز قدم چل دیا ہویا ٹرنا ہے تے اللہ دے محبوب بن جاؤ گے۔ سب تو پہلا اپنے چلن دا انداز درست کرنا ہے، اپنے اندر عاجزی پیدا کرنی ہے، انکساری پیدا کرنی ہے، تکبر غرور اکڑ انہوں ختم کرنا ہے۔ اپنے دوسرا کوئی آ رہے ہے انہوں حقیر نہیں سمجھنا، انہوں ذلیل نہیں سمجھنا، اپنے تو انہوں اعلیٰ سمجھنا ہے، اپنے تو انہوں اچا سمجھنا ہے۔ اسی جاندیاں ٹردیاں اسی آنے او سلام لوے، اگر میں سلام پہلے لیا تو میری شان دے اندر فرق پوے گا، میں پہلے سلام نہیں لے رہا او لوے، اگر میں اے میرے تو چھوٹا ہے چھوٹی ذات آل ہے، اگر میں سلام لے لیا اے دے نال تے لوگ کی کہیں گے میں نہیں اے لوے سلام میرے نال نہیں، سلام دے اندر پہل کرو، سلام دے اندر پہل کرو۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے پاک طریقہ دس دیتا کہ عاجزی اپنے اندر پیدا کرو، تکبر اے اللہ دی بڑائی ہے، تکبر صرف اللہ دے شان ہے، کسے انسان دے لائق تکبر نہیں ہے۔ اللہ دی نظراں وچ سارے برابر نے، اللہ دی نظراں وچ سارے برابر نے، ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ دے ہاں اگر کوئی محبوب ہے وہ تقوی آل ہے، عاجزی آل ہے، انکساری آل ہے۔ اگر اللہ دے محبوب بننا چاہنے ہیں تو سب تو پہلی گل جڑی اسی اپنے اوتے لاگو کرنی ہے وہ اپنے چلن دا ٹرن دا انداز ٹھیک کرنا ہے، کیا ساڈا چلن دا انداز عاجزی والا ہوئے۔ اگلی دوسری صفت اللہ دے محبوب بندیاں دی فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، جڑے اللہ دے محبوب بندے ہوندے نے او جاہلاں دے نال مناظرے نہیں کردے، جاہلاں دے نال بحث مباحثہ نہیں کردے، جاہلاں دے نال لڑائی جھگڑا نہیں کردے۔ اگر کوئی انہاں دے نال لڑائی کرنا چاہتا ہوئے، انہاں دے نال بحث کرنا چاہتا ہوئے، انہوں کہندے نے سلام، سلام لے کے وہ تو دور ٹر جاندے نے۔ انہوں ہار نہ سمجھو، اپنی ہار نہ سمجھو، بلکہ اگر انج کرو گے لڑائی دے اندر مداخلت نہیں کرو گے، لڑائی جھگڑے تو دور نسو گے، اگر اس کو بچو گے سلام کرتے ہو یا دور ٹر جاؤ گے، اللہ دے محبوب بن جاؤ گے۔ فرمایا تو انہوں کوئی گال کر دے، گال دے جواب دے اندر گال نہ کڈو، کوئی تو انہوں پیڑا آندے انہوں اگو پیڑا نہ آکھو، اگر تو انہوں کوئی برا آندے انہوں برا نہ آکھو، کوئی تو انہوں گال کر دے السلام علیکم تو انہوں برا آندے السلام علیکم، تو انہوں کوئی برا جملہ بول دیں دے السلام علیکم کہہ کے او تو دور ٹر جاوے۔ لیکن اگلا اسی اے چاہنے اگر کوئی سانو گال کڑ کے ویکھے پھر وہ جائے گا کتھے، سانو کوئی برا آکھ کے ویکھے اور پھر جائے گا کتھے، اسی انہوں ایج جان نہیں دیں دے، زبان تو کوئی جملہ بولے گا اسی اونا گربان پھڑ لواں گے، لڑائی جھگڑا شروع کر دیواں گے۔ پیرو چک دے رہنا لیو، اگر اللہ دے محبوب بننا چاندے ہو، اللہ دے پیارے بننا چاندے ہو، اللہ دے بندے بننا چاندے ہو، رحمان دے بندے بننا چاندے ہو، لڑائی جھگڑے تو دور رہنا پوے گا، فسادات تو دور رہنا پوے گا۔ اگر کوئی خود آ کے توڑے نال پنگا لوے، اگر خود آ کے لڑائی شروع کرے تاوی سلام لے کے او تو دور ٹر جاؤ، لڑائی جھگڑے دے اندر نہ پاو، اللہ دے محبوب بن جاؤ گے۔ ساڑھے اندر قوت برداشت نہیں، ساڑھے اندر قوت برداشت نہیں، تو اللہ نے اے اعمال دسے نے، اگر اللہ دے محبوب بننا چاہتے ہو اپنے غصے تے کنٹرول کرنا پوے گا،
اپنے غصے تے کنٹرول کرنا پوے گا، اپنے اندر قوت برداشت پیدا کرو۔ کوئی جو مرضی آکھے بھئی میں نہیں لڑائی کرنا چاہتا، ٹر جاوے اتھو مجلس چھڑ دے وے، سلام کہہ دو ٹر جاوے، لڑائی جھگڑے دے اندر نہ پوے تے اللہ دے محبوب بن جاؤ گے۔ تیسری صفت فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، فرمایا جڑے اللہ دے محبوب بندے ہوندے نے اور رات گزار دے نے اپنے رب دے واسطے قیام کردیا ہویا، سجدے کردیا ہویا، گناہ وال نہیں جاندے، بدکاری وال نہیں جاندے، موبائل تے ساری ساری رات بے حیائی فحاشی نہیں ویندے، ساری ساری رات غیر محرمان گلاں نہیں کردے، بلکہ ساری رات قیام کردیا ہویا گزار دینے، سجدے کردیا ہویا گزار دینے۔ کسی نے اللہ والے نو پوچھے اللہ والے ہو میں تو تہجد پڑھن دا بڑا شوق ہے، میں رات نو اللہ دے سامنے قیام کرنا چاہنا وا، میں رات نو اللہ دے سامنے سجدے کرنا چاہنا وا، میں رات نو اللہ نو منانا چاہنا وا، لیکن مینوں جاگ نہیں آندی کی کراں۔ اللہ آلیاں نے کہ اللہ دے بندے دن دے اجالے دے اندر اللہ دی بغاوت اللہ دی نافرمانی کرنا چھڑ دے، رات دے اندھیریاں وچ اللہ تینوں خود اپنے سامنے کھڑا کر دے گا۔ دن دے اجالیاں وچ اللہ دی بغاوت اللہ دی نافرمانی کرنا چھڑ دے، رات دے اندھیریاں وچ اللہ تینوں اپنے سامنے کھڑا کرن دی توفیق دے گا۔ پہلی امتاں دے اندر وہ ساری رات عبادت کردے سن تے ثواب ملدا سی، فرشتے عبادت کردے نے تے ثواب ملدا سی۔ اے پیرو چک دے رہن والےو اپنی قسمت تے اتنے خوش ہو جاؤ کہ تسی کدی امت ہو، آقا مدنی صلی اللہ علیہ وسلم دی امت ہو۔ اس امت واسطے کی حکم ہے؟ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی روایت ہے، فرمایا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے جڑا بندہ عشاء دی نماز جماعت دے نال پڑھ لوے، نماز پڑھ کے جا کے سو جاندا ہے، توجہ کرنا ساری رات موبائل نہیں چلاندا، ساری رات گناہاں ول نہیں جاندا، عشاء دی نماز پڑھ کے سو جاندا ہے، صبح فجر دی نماز بھی جماعت دے نال پڑھ لیندا ہے، ساری رات گھر دے اندر ستا ہے، پر فرشتے او دے ساری رات نامہ اعمال دے اندر نیکیاں لکھ دے جا رہے نے۔ کہو سبحان اللہ۔ ساری رات کی کر رہے؟ ستا پہ ہے، عشاء دی نماز جماعت نے پڑھی، نماز پڑھ کے کوئی گناہاں دے کامل نہیں گیا، ہوٹلاں تے ڈیریاں تے حویلیاں وچ جا کے نہیں بیٹھا، بلکہ گھر جا کے سو گیا ہے، اس نیت نال ستا ہے کہ میں صبح جلدی اٹھ کے میں جماعت دے نال نماز پڑھنی ہے۔ پوری رات انہیں کوئی نفل نہیں پڑھے، پوری رات انہیں کوئی تسبیحاں نہیں پڑھیاں، پوری رات کوئی انہیں سپارے ختم نہیں کیتے، قرآن کریم دی تلاوت نہیں کیتی، سو گیا ہے، لیکن ساری رات انہوں عبادت دا ثواب ملتا ہے۔ اس واسطے فرمایا عشاء دی نماز پڑھو، جتنی دیر جاگ سکتے ہو جاگو، عبادت کرو، عبادت کر دو بس سو جاؤ، اس نیت نال کہ صبح تہجد اٹھنا ہے، فجر دی نماز جماعت دے نال پڑھنی ہے، اس کوشش اس ارادے دے نال اٹھو گے تے پھر اللہ تعالیٰ ساری رات عبادت کا ثواب ملے گا۔ ایک آدمی عشاء دی نماز جماعت پڑھ کے فوراً سو جاندہ ہے اس نیت نال کہ میں صبح دی جلدی اٹھ کے جماعت دے نال نماز پڑھنی ہے، لیکن کسی وجہ تو جاگ نہیں آئی، انہوں بھی ساری رات عبادت کا ثواب ملے، کیونکہ اس ارادے نال نیت نال ستا ہے کہ میں جماعت دے نال نماز پڑھنی ہے۔ اللہ تے اتنا غفور الرحیم ہے، اللہ تے اتنا رحیم ہے کہ ارادیاں اتے نیکی اللہ تعالیٰ عطا فرمان دے تے اللہ دے محبوب بندے بنن واسطے کوئی مشکل گلاں نہیں ہے، بڑیاں آسان نے۔ ساری رات نہیں جاگیا جانا، نہ جاگو، سو جاؤ، جماعت دے نال نمازاں پڑھ لو، ساری رات عبادت کا ثواب مل جائے گا اور اللہ دے محبوب بندے بن جاؤ گے۔ اگلی صفت، اور راتاں نو جدو جاگ دینے عبادت کر دینے تے اللہ کولو کی مانگ دینے؟ فرمایا والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما،
انہا ساعت مستقرا و مقاما، فرمایا اللہ کو منگ دینے ربنا صرف عنا عذاب جہنم، الہ العالمین ساڈے کولو جہنم دا عذاب پھیر لے، جہنم دا عذاب دور لے جا، ان عذابها کان غراما، کیونکہ جہنم دا عذاب اتنا سخت ہے چمڑ جانا لے، اگر چمڑ جاوے جان نہیں چھڑدا، انہا ساعت مستقرا و مقاما، تے جہنم جو ٹھکانہ ہے رہن دی جڑی او جگہ ہے بہت بری جگہ ہے۔ اللہ اکبر کبیرہ، کدی تفسیر ابن کثیر دا مطالعہ کر کے ویکھو، کدی مشکات شریف دی حدیث ویکھو، میرا موضوع جہنم دے انگارے نہیں، لیکن میں ایک گل کر کے اپنی گل نو اگے لے کے چلنا وا، جہنم دی ہولناکیاں کتنیاں سخت نے، پیرو چک دے رہن والو توجہ کرنا، آقا مدنی صلی اللہ علیہ وآلہ وسلم نے جو کیا ہے حق کے سچ ہے۔ ابن کثیر دے اندر آیا کہ جہنمی جدو جہنم دے اندر چلے جان گے، جا کر چیخن گے چلان گے، اللہ کو منگن گے اللہ تیرے رحم دا واسطہ، اللہ تیرے کرم دا واسطہ سانو معاف کر دے، سانو جہنم چو کر دے، اللہ کو دعاواں منگن گے۔ تفسیر ابن کثیر دے اندر آیا 1800 سال تک اللہ نو پکار دے رہن گے، 1800 سال تک چیخ دے رہن گے، 1800 سال تک چلان دے رہن گے، 1800 سال تک اللہ کوئی جواب نہیں دے گا، 1800 سال تو بعد جواب دے گا۔ فرمایا قال اخسؤوا فیہا ولا تکلمون، خبردار توجہ کرنا، عربی دانا کول پوچھو قال اخسفوا دا مطلب کی ہے، بڑا سخت جملہ ہے، فرمایا خبردار اج تانوں گل کرن دی اجازت نہیں ہے، اج تانوں بولن دی اجازت نہیں ہے، اج تسی میرے نال گل نہیں کر سکتے، دنیا دے اندر میری نافرمانیاں کر دے رہے ہو، دنیا دے اندر میرے حکماں نو توڑ دے رہے ہو، دنیا دے اندر میرے پاک پیغمبر دی سنت دا مذاق اڑا دے رہے ہو، اج تانوں بولن دی اجازت نہیں ہے، اج تسی بول نہیں سکتے۔ فرمایا 1800 سال تک چیخ دے رہن گے، انہاں دی آواز گدے جیسی آواز ہو جائے گی۔ میں کہ اللہ دے پاک پیغمبر مینوں ذرا ہور دسو نا، میں پیرو چک دے اندر جا کے دسانا جہنم دی ہولناکیاں کنیاں نے۔ مشکات شریف دی حدیث ہے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا جدو چیخ دے رہن گے چلان دے رہن گے، پھر اللہ نو کہن گے اللہ سانو کھانا کھوا دے، بھوک بڑی لگی ہے، سانو کھانا کھلا دے، سانو پانی پلا دے، انہاں دا کھانا تا پانی کی ہوے گا، توجہ کرنا، انہاں دا کھانی انہاں دے جسم دا ریشہ، انہاں دے جسم دا پیپ، انہاں دے جسم دا خون پلایا جائے گا، اور پانی کیویں دا پلایا جائے گا، اتنا گرم پانی، اتنا کھولدا ہویا پانی، اللہ اکبر کبیرہ، جدو پانی دا گھٹ پیون گے اے اتلا ہوڑ سج کے پیچھے کمر نو جا کے لگ جاوے گا، تھلڑا ہوڑ سج کے پیران دے ناخنا نو لگ جاوے گا۔ اتنے جہنم کے سخت عذاب نے، اللہ کو دعا کرنی چاہیے اللہ تعالیٰ جہنم دے عذابہ تو سانو محفوظ رکھے، اسی برداشت کرن جو کہ نہیں۔ تو میں گل کر رہا سا جڑے اللہ دے محبوب بندے ہوندے نے او اللہ کو دعاواں مانگدے نے، اللہ جہنم دے عذاب تو سانو بچا کے رکھنا۔ تے اللہ دے محبوب بندیاں دی اگلی صفت فرمایا والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذلک قواما، جڑے اللہ دے محبوب بندے ہوندے نے جدو اللہ انہاں نو مال دیندا ہے، مال دیندیا ہویا لم یسرفوا فضول خرچی بھی نہیں کردے، ولم یقتروا کنجوسی بھی نہیں کردے، بخل بھی نہیں کردے، وکان بین ذلک قواما بلکہ دعا دے درمیان اعتدال والا رستہ اختیار کر دینے۔ میں علماء کرام نو پوچھا علماء کرام میں نو دسو تے صحیح نا اس فضول خرچی تو کی مراد ہے، اس کنجوسی تو کی مراد ہے؟ فرمایا جتھے اللہ دی نافرمانی دی اندر مال خرچ ہوئے او فضول خرچی ہے، جتھے اللہ دی اطاعت دے اندر مال خرچ نہ کرو اے کنجوسی ہے۔ فرمایا اگر اپنی بیوی بچیاں تے مال خرچ نہیں کر دے، انہاں نو کھواندے
فرماندے نہیں ہو اے کنجوسی ہے اگر تسی فضول خرچی شادی بیاہ دے اوتے جڑی رسماں کردے ہو اے فضول خرچی ہے جڑیاں آپس دے اندر ضرورت نہیں ہے ضرورت تو ود چیزاں لے آندے ہو جدی ضرورت نہیں ہے شریعت دے اندر حکم نہیں ہے ان چیزاں اوتے پیسے خرچ کردے ہو اے فضول خرچی ہے جتھے اللہ نے حکم دیتا کہ مسجد دے اندر پیسے لاؤ تسی نہیں لاندے اللہ نے حکم دیتا مدرسے دے اندر پیسے لاؤ تسی نہیں لاندے اللہ نے حکم دیتا غریباں دی مدد کرو تسی نہیں کردے اللہ نے حکم دیتا یتیماں دا خیال کرو تسی نہیں کردے اللہ نے حکم دیتا بیوہ عورت دا خیال کرو نہیں کردے فرمایا اے کنجوسی ہے جڑے اللہ دے محبوب بندے ہوندے نے او کنجوسی بھی نہیں کردے فضول خرچی بھی نہیں کردے بلکہ دوواں دے درمیان اعتدال والا رستہ اختیار کردے نے اللہ دے محبوب بندے نہ فضول خرچی کردے نے نہ کنجوسی کردے نے درمیانہ رستہ اختیار کردے نے اگلی صفت فرمایا والذین لا يدعون مع اللہ الہا آخر جڑے اللہ دے محبوب بندے ہوندے نے او اللہ تو سوا کسی دی پوجا نہیں کردے کسی دی عبادت نہیں کردے او سمجھ دے نے حاجت روا کونے بلند آواز اللہ دا نام محبت دے نال لو جنہ دا عقیدہ ہے او محبت دے نال لو اور دل تو لو اللہ دا جتنی محبت دے نال نام لو گے اللہ دی محبت اتنی دل چاہے گی اور یاد رکھو اللہ دی محبت اگر دل دے وچ آ جائے پھر غیر دی محبت دل وچ نہیں رہ سکتی تو اس وقت ذرا محبت دے نال حاجت روا کونے مشکل کشا کونے داتا کونے زمین و آسمان دا مالک کونے چند ستاریاں نو بناون والا کونے مینوں تے تینوں پیدا کرن والا کونے اولاد دین والا کونے دھیاں دین والا کونے پتر دین والا کونے بارش برساون والا کونے روزی دین والا کونے عزت و ذلت دا مالک کونے موت و حیات دا مالک کونے شیخ و بیماری دا مالک کونے تو پھر مینوں دسو نا جدو چند ستارے دا مالک اللہ جدو اولاد دین والا اللہ ہے جدو صحت و بیماری دا مالک اللہ ہے جدو عزت و ذلت دا مالک اللہ ہے جدو موت و زندگی دا موت و حیات دا مالک اللہ ہے پھر غیر اللہ دے در تے جان دی کی ضرورت ہے جدو ہر نماز دے اندر اسی اقرار کرنے ہاں وعدہ کرنے ہاں ایاک نعبد و ایاک نستعین اے اللہ اسی تیری ہی عبادت کرنے ہاں اسی تیرے کولو ہی مدد مانگنے ہاں تیرے علاوہ ساری مدد کرنے والا بھی کوئی نہیں تیرے علاوہ کوئی عبادت دے لائق بھی نہیں ہے اسی جدو ہر نماز اقرار کرنے ہاں اعلان کرنے ہاں اللہ دے نال وعدہ کرنے ہاں پیرو چک دے رہنے والے ہو مینوں دسو تے صحیح نا جدو ایک در تو ہر چیز ملتی ہوئے جدو ایک دروازے تو ہر مشکل حل ہوندی ہوئے پھر غیر اللہ دے دروازے تے در در جان دی کی ضرورت ہے جدو ساری مشکلات ایک دروازے تو ساری ضرورتاں ایک دروازے تو پوریاں ہو رہی ہیں تے پھر در در جان دی ضرورت نہیں جدو مشکل کشا حاجت روا رازق داتا اللہ دی ذات ہے پھر منگنا بھی اللہ کو لوے محبوب بندے ہوندے نے وہ اللہ تو علاوہ کسے دی پوجا نہیں کردے کسے دی عبادت نہیں کردے اللہ تو علاوہ کسے دے در تے نہیں جاندے جدو سر جھکاندے نے اللہ دے در تے جھکاندے نے جدو سجدہ کردے نے اللہ دے در تے سجدہ کردے نے اے اللہ دے محبوب بندے نے فرمایا اگلی صفت ولا يقتلون النفس التي حرم الله الا بالحق جڑے اللہ دے محبوب بندے ہوندے نے کسے نو نہ حق قتل نہیں کردے کسے نو نہ حق قتل نہیں کردے اگر کسے نے کسے نو قتل کیتا او دے قتل دا بدلہ میں نہیں لے سکتا تو نہیں لے سکتا او دے قتل دا بدلہ حکومت لے گی قصاص حکومت لے گی اگر میں اور تو خود لڑائیاں شروع کر دئیے پھر فسادات پہن گے پھر لڑائیاں پہن گیا پھر جھگڑے ہون گے پھر قتل و غارت بڑھ جائے گی اس واسطے اللہ فرماندے نے کسی نو نہ حق قتل نہیں کر سکتے
کیتا اینو قصاص دے اندر قتل کیتا جائے گا. اے بندہ شادی شدہ زانی ہے اینو رجم کیتا جائے گا. اے بندہ اسلام قبول کرن تو بعد مرتد ہو گئے 3 دن تو بعد اینو قتل کیتا جائے گا. اے شریع اسلامی حکومت دا کام ہے, تیرا میرا کم نہیں ہے. اگر تیرا میرا اے کم ہوئے اج پاکستان دی دھرتی تے اللہ اکبر کبیرہ کسی دی جان دی قیمت نہیں رہی. اللہ اکبر کبیرہ میں کنا دے کے رونا رواں. کدی پاکستان دی دھرتی تے 7-8 سال دی بچی دے نال زیادتی کر کے قتل کر دتا جاندا ہے. کدی لاہور دی دھرتی تے پاکستان دے اندر کسے نو قتل کر دتا جاندا ہے. کسی دے کن پوار دے اوتے اگر کوئی موبائل نہیں نکلدا, پیسے نہیں نکلدے, ڈاکو اونوں قتل کر دیندے نے. اج پاکستان دی دھرتی دے اوتے جان دی قیمت نہیں رہی. توجہ کرنے میں بڑی بڑی گل کرن لگا. اللہ رب العزت دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے پاک ارشاد فرما دیتا جدو اے معاملات بنن گے ایسی حکومتاں آ جاون گیاں پھر یاد رکھو حکومتاں اتے تنقید نہ کریا جے بلکہ اپنے گرباناں دے اندر جھانکیا جے کہ تواڈے اعمال دی وجہ تو اے سارا کچھ ہو رہا ہے. اے ساڑھے اعمال دی وجہ تو اللہ نے ایسے حکمران دیتے. میں عرض کر رہا کسی نے نہ حق قتل نہیں کر سکتے. اور فرمایا وَلَا يَزْنُونَ جڑے اللہ دے محبوب بندے ہوندے نے او زنا ول بھی نہیں جاندے. اور یاد رکھو اکھاں دا زنا بھی ہے, کناں دا زنا بھی ہے, ہتھاں دا زنا بھی ہے, پیراں دا زنا بھی ہے, زبان دا زنا بھی ہے. اکھاں تو غلط ویکھو گے اکھاں دا زنا ہے, کناں تو غلط سنو گے کناں دا زنا ہے, زبان تو غلط بولو گے زبان دا گناہ ہے, دل دے اندر غلط تصور لاؤ گے دل دا زنا ہے, ہتھاں دے نال پیراں دے نال غلط راہ تے چلو گے اے ہتھاں پیراں دا زنا ہے. تے یاد رکھو جڑے اللہ دے محبوب بندے ہوندے نے فرمایا او زنا ول وی نہیں جاندے. ومن يفعل ذلك يلقى اثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا. کیونکہ انہاں نو پتہ ہے اے عمل بڑے برے عمل نے, اگر اسی اے عمل کر کے جاواں گے اے کام کر کے جاواں گے یضاعف له العذاب قیامت دے دن ساڑے واسطے عذاب تیار ہے, عذاب ودایا جائے گا اور ہمیشہ ہمیشہ واسطے پھر ساڑا ٹھکانہ جہنم بن جائے گا. اگر برے اعمال کر کے جاواں گے اے عمل کر کے جاواں گے نہ حق قتل اللہ کے علاوہ کسی نو شریک بنایا اور زنا ول گئے تے پھر ٹھکانہ جہنم میں. اگے فرمایا الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتهم حسنات وکان اللہ غفورا رحیما ومن تاب وعمل صالحا فانه يتوب الى اللہ متابا. فرمایا جڑا بندہ توبہ کر لیندا ہے رجوع کر لیندا ہے اللہ دی طرف اور اللہ کو توبہ کردا ہے معافی منگدا ہے اپنے گناہاں دی, فرمایا پھر او دے گناہ نیکیاں دے اندر بدل دتے جاندے نے, گناہ ختم کر دتے جاندے نے, او دے بدلے نیکیاں لکھیاں جاندیاں نے. اور فرمایا جدو بندہ توبہ کردا ہے پھر اللہ بھی انہوں معاف کر دیندا ہے کیونکہ اللہ معاف کرن والا ہے. اگلی صفت فرمایا والذین لا یشهدون الزور واذا مروا باللغو مروا کراما. فرمایا جڑے اللہ دے محبوب بندے ہوندے نے او جھوٹی گواہی نہیں دیندے, جھوٹی گواہی نہیں دیندے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے کبیرہ گناہ دا ذکر کر رہے سن, ٹیک لا کے بیٹھے ہوئے سن. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے یکدم ٹیک چھڈی, فرمایا جھوٹی گواہی دینا بڑا گناہ ہے, جھوٹی گواہی دینا بڑا گناہ ہے, جھوٹی گواہی دینا بڑا گناہ ہے. بھائیوں میں توجہ کرنا, صرف عدالت دے اندر گواہی دینا, اس گواہی تو اے مراد گواہی نہیں علاقے دے اندر کسی نے بچی دا بچے دا رشتہ لینا ہے انہوں دسن واسطے جھوٹی گواہی نہ دے. وہ کسی نے کوئی معاملہ پوچھا ہے ادھے بارے تیری کی رائے, اگر کوئی معاملات اس طرح دے جھوٹی گواہی نہ دے. وہ کل قیامت کے دن والے دن ورنہ توڑا گربان ہوئے گا, اس بندے دا حق ہوئے گا
اس واسطے فرمایا جھوٹی گواہی تو بچو وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا تے فرمایا جڑے اللہ دے محبوب بندے ہوندے نے او پوری مجلس دے اندر نہیں بیندے بلکہ او تو چپ کر کے لنگ جاندے نے جڑی مجلس دے اندر غیبتاں ہو رہیاں ہون جڑی مجلس دے اندر چغلیاں ہو رہیاں ہون جڑی مجلس دے اندر گناہ دے کم ہو رہے ہون اس مجلس دے اندر او اللہ دے محبوب بندے نہیں بیندے بلکہ او تو چپ کر کے عزت دے نال اٹھ کے چلے جاندے نے اے اللہ دے محبوب بندے نے جڑی گناہ والی مجلس اس مجلس دے اندر اللہ دے محبوب بندے نہیں بیندے کتنے بیٹھے نے گناہ دے غیبتاں شروع ہویاں چغلیاں شروع ہویاں اے اللہ دا بندہ اٹھ کو چلا جاندا ہے کہ میرے کان دے اندر کسی دی غیبت چغلی نہ ہوئے تو اے اللہ دے محبوب بندے نے اگلی فرمایا والذین اذا ذکروا بآیات ربهم لم یخروا علیہا صما وعمیانا جڑے اللہ دے محبوب بندے ہوندے نے جدو انہاں دے سامنے اللہ دا قرآن پڑھ کے سنایا جاندے اللہ دے پاک پیغمبر دے فرامین پڑھ کے سنائے جاندے نے اور ڈگ نہیں پیندے انے تے بیرے بن کے کی مطلب فرمایا جی تو انہاں دے سامنے اللہ دے نبی دی گل ہوندی ہے توجہ دے نال سندے نے اپنے کان بند نہیں کر لیندے اے نہیں کہندے مولوی دا تے کام ہی یہ گل کردا ہے اے شاید سانو گلاں کر رہا ہے اللہ دا قرآن کہندا ہے جڑا اللہ دے نبی دی جس ٹائم گل ہوے او بے ہوش ہو کے اپنے کان تے اکھاں بند نہیں کر لیندے بلکہ اس نیت دے نال گل سندے نے کہ اسا ایں اوتے عمل کرنا ہے جدوں عمل دی نیت ہوئے گی پھر اللہ عمل دی توفیق بھی عطا کر دیندے نے تے جڑے اللہ دے محبوب بندے ہوندے نے اللہ دے نبی دا تذکرہ ہوئے تے بڑی توجہ نال سندے نے تے اس نیت نال سندے نے کہ اسی تے عمل بھی کرنا ہے اگے فرمایا والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما فرمایا جڑے اللہ دے محبوب بندے ہوندے نے او اللہ کو دعاواں کردے نے صرف اپنے واسطے دعاواں نہیں کردے اپنی اولاد واسطے بھی دعاواں کردے نے اپنی بیوی واسطے بھی دعاواں کردے نے عورت اپنے خاوند واسطے بھی دعا کردی ہے کہ اللہ جڑا میرا گھرانہ ہے انہوں میری اکھاں دی ٹھنڈک بنا انہوں میری اکھاں دی ٹھنڈک بنا یاد رکھو جڑا بندہ گھر دے اندر سکون دے نالے جنہوں بیوی بچیاں دی طرفوں سکون ہے اور باہر جنیاں مرضی پریشانیاں ہوون انہوں کوئی پریشانی نہیں لگ دی لیکن جڑا بندہ گھروں تنگ ہوئے بیوی دی وجہ تو تنگ ہوئے یا بچیاں دی وجہ تو تنگ ہوئے باہر دیاں چھوٹیاں پریشانیاں بھی انہوں وڈیاں لگ دیاں نے فرمایا گھر دے اندر سکون ہے گھر جنت ہے گھر دے اندر بے سکونی ہے گھر عذاب ہے تو فرمایا جڑے اللہ دے محبوب بندے ہوندے نے اے دعا کردے نے ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما اے اللہ کو دعا کردے نے تے اے چند گلاں سن جڑے اللہ دے محبوب بندے بننا چاہندے نے اللہ دی طرف رجوع کرنا چاہندے نے جڑے چاہندے نے کہ اسی اللہ دے محبوب بندے بن جائیے انہاں نوں انہاں گلاں تے عمل کرنا پوے گا